اللہ رب العزت حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شاہ فروز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحات سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد انتہائی واجب الاحترام معزز محترم علماء کرام نعت خانہ نشیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی عزیز القدر حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آبیس شہر گجرانوالہ دندر انعقاد پذیر اس محفل مبارکہ دی صدارت حضرت علامہ فاضل محتشم حضرت علامہ مولانا قاری خادم بلال صاحب دامت برکاتہ مولالیہ آپ فرما رہے ہیں خطیب و امام جامع مسجد حاضر میں انتہائی شکر گزاراں دیگر بھی تمام علماء کرام دا جڑے تشریف لکے آئے اور اج دی اس محفل مبارکہ دے بانی جناب حاجی مولا مصطفیٰ صاحب حاجی غلام مرتضیٰ صاحب ناظم میاں شیخ اور طاہر میاں شیخ اور انہاں دے دیگر تمام معاونین جنہاں نے اس محفل پاک دا اہتمام فرما کے مینوں اور آپ احباب نو نبی کریم علیہ السلام دے ذکر دا موقع نصیب فرمایا دعا ہے کہ اللہ رب العزت انہاں راتاں دا صدقہ جڑیاں حضور نے غار سور تے غار حرا چ گزاریاں اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے سارے سارے واسطے ذریعہ نجات بنائے قرب و جوار دے تمام علاقیاں تو آپ احباب جوک در جوک تشریف لکے آئے نبی کریم دے جوڑے پاکان دی خیرات اللہ کریم ہر قدم تے نیکیاں دے ذخیرے نصیب فرمائے حضرین محتشم منشا یہی ہے سلسلہ قیل و قال کی ہوتی رہے صنعت حسن و جمال کی اسی سارے اپنے محبوب دا ذکر کرنے واسطے اکٹھے ہیں اور محبوبان دا ذکر کرنے واسطے دلیل دی ضرورت نہیں ہوتی محبت دی ضرورت ہوتی ہے من احب شیئن اکثر ذکرہ جنہوں جدے نل پیار ہوئے دل کردہ یا میں ہوں تو ذکر کرتا رواں تو لوگ سنتے رہنے یا لوگ کرتے رہنے تو میں سنتا رواں عارف کھڑی میاں صاحب رحمت اللہ علیہ نے فرمایا جو کسے دا عاشق ہوئے گل اسے دی کردہ سو مکر بہانے پاکے مرنے او دے مردہ اسی آئیں اپنے محبوب دا ذکر کرنے واسطے تو سنن واسطے علامہ صاحب قبلہ نے میرے تو قبل آپنوں ترتیبی پروگرام بھی دس دیتا اور تربیتی پروگرام بھی دس دیتا کہ تسی ذرا سے دی پدری ہو کے بیجو بھئی تو تسی بیٹھ گئے ماشاءاللہ اونا دی جڑی توہانو نصیحت سے تساں قبول فرما لے سیانے کے اندر نے پریا اسی کا جانی ہے جس کا توڑ چڑھے بابے نے آکھا سی کہ پانی پرن مٹیاریاں تے رنگا رنگ کڑے پریا اس دا جانی ہے جس دا توڑ چڑھے تو تسا مان لئی توڑ چڑھا دیتی بھائی توڑی مہربانی ہے ہن اس طرح کہ تسی میرے مزاج دے واقف ہو میں توڑے مزاج دا واقف ہاں کسی نہ کسی خطے پاکستان دے روز توڑے نل میری ملاقات ہوندی رہندی ہے میں دیکھ رہا کہ ماشاءاللہ نوجوان لاہور تو آئے میں جامن بہت دور دراز علاقہ ہے چند دن قبل میں نہ کول سا پروگرام واسطے بھی سنن واسطے تشریف لے آئے نے گجرانوالا سیالکوٹ تک میں سونے کے دوست تشریف لے کے آئے نے لاہور تک بھی آگے اللہ تعالیٰ سارے دونہ قبول فرمائے میں قرآن مجید فقان حمید دی بڑی معروف آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا اس آیت مبارکہ دے اندر رب تعالیٰ نے تخلیق انسانیت کے بعد ہونے والے واقعات اللہ کریم نے اشارہ فرمایا ارشاد فرمایا اِنَّا عَرَضْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ فرمایا اسا اپنی امانت نو پیش فرمایا زمین آسمان تے پہاڑاں تے فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا فرمایا زمین آسمان تے پہاڑاں ساڑی امانت دا بوجھ اٹھاون تو انکار کر دیتا
اور صرف انکار ہی نہیں کیتا، فرمایا وَأَشْفَقْنَ مِنْهَا، زمین تے آسمان تے پہاڑاں اس امانت دے بوجھ اٹھاواں تو انکار بھی کیتا تے ڈر بھی گئے۔ وَحَمَلَهَا الْإِنسان، انسان نے اس امانت الہی دے بوجھ اٹھا لیا۔ مفسرین نے کافی اقوال نقل فرمائے کہ وہ کیڑی امانت جنہوں زمین آسمان تے پہاڑاں تو نہیں اٹھایا مگر انسان نے اٹھا لیا۔ علماء نے فرمایا کہ اصل جو عبادت الہی بھی امانت سی۔ ازل دے دہاڑے اللہ کریم نے فرمایا زمین آسمان تے پہاڑوں کہ میری عبادت دی امانت دا بوجھ اٹھاؤ گے۔ انہاں نے عرض کی تھی یا اللہ اگر تیری عبادت دی امانت دا بوجھ اٹھا لیں تے عطا کی کرے گا؟ تو خالق نے ارشاد فرمایا کہ جڑا فرما برداری کرے گا انہیں واسطے جنت دے نظارے تیار نے، تو جڑے نافرمانی کریں گے انہیں واسطے دوزخ دے انگارے تیار نے۔ پروردگار نے ارشاد فرمایا وَأَشْفَقْنَ مِنْهَا، فرمایا زمین آسمان تے پہاڑ ڈر گئے۔ اس کی تھی یا اللہ تیری جنت دے نظارے تے وارج نے پر تیری دوزخ دے انگارے تو ڈر لگتا ہے۔ وَحَامَلَهَا الْإِنسان، فرمایا انسان نے اس امانت الہی دا بوجھ اٹھا لیا۔ حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ آپ تفسیر مظہری دے اندر ایک سوال فرما دیں۔ آپ فرما دیں کہ اگر وہ امانت عبادت سی اور اس امانت نو اگر صرف انسان نے ہی اٹھائے پھر وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ، یہ فرشتے عبادت کیوں پہ کر دے؟ بھئی علامہ صاحب نے تو انہوں ڈرا دیتا ہے، میں تو اڑا خوف بھی دور کرنا ہے تو میں تو انہوں ذوق بھی دینا ہے۔ 20 سال گزر کے منوں خطابت کر دیا، میں پاکستان دنیا دا خطہ پھر کے ویکھیا، منوں آئی تک کہ علماء نہیں دیتا اسی تب تو آڑی سمجھ نہیں آئی، لہذا میرا ذمہ داری میں ممبر رسول پہ بیٹھا میں بات سمجھاوانی پہ آیا، ٹھیک ہے انشاءاللہ میں تمہیں بات سمجھا کے جانی ہے، یہ ہی میری ذمہ داری ہے۔ جڑے بندے دا ہاتھ ہے اور نال لے کے آئے نا اپنا تے نال دے دا ہاتھ چوک کے بولو سبحان اللہ، تھوڑا اور اونچا بولو بلا سبحان اللہ۔ میں وضاحت بھی عرض کر رہا ہوں حضرت کہ میں ہاتھ کڑے کیوں کرانا، منوں نہیں پتہ نقیب خطیب نعت خواں کیوں کروا دینے، مگر منوں تو یہ سمجھ آئی ہے کہ سورہ یاسین اللہ کریم نے فرمایا کہ الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم، اللہ نے فرمایا قیامت میں زبانہ بند ہو جان دیاں ہاتھ بولنے لگے، ہاتھ پھر بولے جے ہاتھ۔ میری ملت دے نوجوانوں موبائل بھی ذرا سوچ کے استعمال کریا کرو، قیامت نو ہتھاں بولنا جے۔ میرا جی کردہ جدو قیامت نو اللہ ساڑھے ہاتھ میں پوچھے کہ بندہ ساری زندگی تیرے نال کی کردہ رہا، تے ہاتھ کہ یا اللہ معاف کر دے جو بھی کردہ سی، پر جدو کملی والے دا ذکر ہوں گا سی میں اچھا ہو کہ سبحان اللہ کہتا سا، اس ہاتھ میں بخشی دا وسیلہ بناؤ تو اچھا جو بولو سبحان اللہ۔ یا اللہ جڑا سارے تو اچھا بولے اگلے رمضان شریف اپنی امی نال عمرہ کر کے آوے، میں بھائی کو ٹکٹ دینے نہیں میں تو دعا ہی دے سکنا، یا اللہ جڑا اس تو اچھا بولے اس سال اپنے ابو نال حج کر کے آوے، ہن جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ مدینے دا ماہی تشریف لے کے آوے، تے تیرا کی جاندا مولا جڑا اس تو اچھا بولے نہ جو جاگ دے محفل جو حضور دا دیدار نصیب فرما۔ ماشاءاللہ ہون کام ایتھے رکھیا جو بیٹھے یہ تو ہاڑی آپ سبحان اللہ دے ذوق تے آباد نے دس دیتے تو سن تقریر کے میں دی سن دیئے انشاءاللہ میں وہی دی سنا کے جاواں گا، میں صرف نعرے مروا کے سبحان اللہ کروا کے ہاتھ کھڑے کروا کے نہیں جانا بھائی، میں ہر محفل چ کہنا جدو بستر تے جا کے لیٹو نا محفل تو تے اپنے سینے دے وچ دل دے آلے چ جھاتی مار کے ویکھا جے میں محفل تو کدھر خالی تے نہیں آ گیا، تے جے تواڈے سینے دے آلے دے وچ محمد عربی دے عشق دا دیوا تے چراغ بلدا ہویا سمجھا جے محفل تے امن دا مول پہ گیا ہے، لہذا خالی نہ جایا جے اپنی جھولیاں چ کچھ نہ کچھ لے کے جائے۔ علامہ قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ یسبح للہ ما فی السماوات والارض، یہ فرشتے عبادت کیوں پر کر دینے، اس زمین پہ آسمان دا زیادہ زیادہ عبادت کیوں پہ کر دے اگر عبادت دی امانت انسان نے اٹھائی ہے؟ آپ ہی جواب دے کے فرما دینے کہ لگتا ہے او امانت کوئی ہو رہے جڑی کل انسان نے اٹھائی ہے، آپ ارشاد فرما دینے کہ اصل وہ عشق الہی دی امانت سی۔ ازل دہاڑے اللہ کریم نے فرمایا زمین آسمان تو پہاڑوں کیا میرے عشق دا بوجھ اٹھاؤ گے؟
انہاں نے عرض کی تھی یا اللہ ساتھوں تیرے عشق دا بوجھ نہیں چکیا جانا. اس ویلے آدم علیہ السلام دی روح بولی تے عرض کی تھی کوئی نہیں چکدا تیرا پاک اجازت دے میں تے میں چک لواں. اللہ فرمایا تو انسان مخلوقات جو کمزور ترین مخلوق ہے. سب تو جیڑی نیچے والی چیز ہے نا زمین تے مٹی تو او دے نال بنایا گیا ہے. سب تو نیچے زمین تے مٹی او دے نال بنایا گیا کمزور ترین مخلوق ہے. تے زمین تے آسمان تے پہاڑاں تو تے انسان بوجھ نہیں اٹھایا گیا تو کیویں اٹھاوے گا. تو شیخ سعدی رحمت اللہ علیہ نے فرمایا کہ اونٹ مستیا ہوئے نا تے ایک من دی بجائے دو من پار چک جانا ہے. آدم علیہ السلام تے عہد جمال دی انج دی مستی چھا گئی کہ آپ نے پار وال ویکھیا ہی نہیں. آکھیا جو چکان والا ایڈا سونا تو جو چکا ہوئے گا میں چک لواں. ایدہ ہی رنگ اللہ نے قرآن مجید دی اس آیت پاک فرمایا. پڑھا قرآن جی آنکھو سبحان اللہ. تھوڑا ہور اولا بولو بار آواز نہ چلی جائے. علامہ صاحب کی آکھن کے قیاسی صاحب بڑا سنے سیاسی صاحب بڑی سبحان اللہ کروان دینے تے بندے تو اڈے کو بول دے ہی نہیں. ہاں اور روت نہ مارو تے اچھا بولو سبحان اللہ. میں نو نہیں پتا میرے تو پہلے تو سا کنی سبحان اللہ کی تھی تے کنی کروائی گئی. میں تے ویکھنا میری بار کنے کو بولے ہو بھائی. اللہ کریم نے رضا فرمایا اِنَّا عَرَضْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا وَأَشْفَقْنَ مِنْهَا وَحَمَلَهَا الْإِنسَانُ إِنَّهُ كَانَ ظَلُومًا جَهُولًا. پروردگار نے فرمایا بندیا عشق دا پار چک لویں گا. عرض کی تھی آلہ چک لواں گا. اللہ دی آواز یہ جنت چھڑنی پوے گی. عرض کی تھی آلہ چھڑ دیواں گا. فرمایا 350 سال سجدے تے رونا پوے گا. عرض کی تھی آلہ رو لواں گا. فرمایا اگوی چ چھالاں مارنیاں پین گیاں. عرض کی تھی آلہ مار دیواں گا. پتر دے حلق تے چھری رکھنی پوے گی. عرض کی تھی آلہ رکھ دیواں گا. یوسف ورگے پتر دیاں جدائیاں سہنیاں پھیل گیاں. عرض کی تھی آلہ سہ جاواں گا. یوسف بن کے مصر دے بازاراں چ وکنا پوے گا. عرض کی تھی آلہ وک جاواں گا. فرمایا آرے ہیٹھاں بھی آنا پوے گا. عرض کی تھی آلہ آ جاواں گا. فرمایا قیدی بننا پوے گا. عرض کی تھی آلہ بن جاواں گا. ادھی رات ویلے اٹھ کے رونا پوے گا. عرض کی تھی آلہ رو لواں گا. فرمایا طائف وچ پتھر کھانے پین گے. عرض کی تھی آلہ کھا لواں گا. مدینہ چھڑ کے کربلا آنا پوے گا. عرض کی تھی آلہ آ جاواں گا. 18 سال علی اکبر دینا پوے گا. عرض کی تھی آلہ دے لواں گا. 6 مہینے دا اصغر دینا پوے گا. عرض کی تھی آلہ دے لواں گا. نکی جی سکینہ روٹی وکھنی پوے گی. عرض کی تھی آلہ ویکھ لواں گا. فرمایا نے دیتے چڑھ کے قرآن پڑھنا پڑے گا. عرض کی تھی آلہ پڑھ لواں گا. فرمایا جے تو سارا کچھ میرے عشق بدلے کرے گا تے تینوں فرشتیاں کولوں سجدے نہ کراواں مینوں رب کون آکھے. جنہوں سمجھ آئی ہو بولو سبحان اللہ. پھر تینوں مسجود ملائکہ نہ بناوا. پھر فرشتیاں تیتھوں سجدے نہ کراواں تے مینوں رب کون آکھے. بیٹھ جاؤ نا کی گل ہے بھائی سارے تواڈے ول ویکھ رہے نے. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری اچھا بولو سارے سبحان اللہ. اج بچہ چھوٹا ہوئے نا تے کم وڈا کر جائے. باپ وچوں بڑا راضی ہوندا ہے مگر پھر بھی پیار نو نہ چھڑک مار دے. بچے نو پیار دی چھڑک کے تینوں کالیاں وڈا ہو کے کر لویں. انسان نے جدو عشق دا پوار چکیا نا
قدرت وچوں بڑی راضی ہوئی، پر اللہ نے قرآن وچ انسان نو پیار دی جھڑک ماری تے فرما انہو کان ظلوما جہولا، وہ جاہلا اپنی جان تو ظلم کر لے، عشق کر لے، عشق کر لے آئی۔ میرا دل کرتا میں تو ترجمہ حضرت سخی سلطان باہو کو کروا کے دے وہاں، جدی ماں نے اللہ بلڑ باوے دی لوری تے بالے اور چپ روے تے جدی ماں درود دیا لوریاں تے بالے نا سننی ماں دا پتر بولے سبحان اللہ۔ عارفہ کے سلطان حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ آپ فرماتے ہیں عاشق ہوئے دل رکھی باغے پہاڑا اسے بدیاں تے ہزار الاؤں میں کر جانی باغے پہاڑا وہ منصور جائے چک سولی جاڑے جڑے باقی پہ کھل اسرارا سر سجدیاں نہ چکیے باہو ہمیں کافر کہن ہزار۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدر۔ عاشق ہوئے عشق کماویں تے دل رکھی وانگ پہاڑاں۔ الف لام میم احسب الناس ان یترکوا ان یقولوا آمنا وهم لا یفتنون۔ کسی آکھیا سی نا مولانا ظفر علی خان نے آکھیا یہ قتل گہ الفت میں قدم رکھنا ہے، لوگ آسان سمجھتے ہیں مسلمان ہونا، دل رکھی وانگ پہاڑاں۔ یہ عشق کرنا ہے تو پھر دل رکھی وانگ پہاڑاں۔ نوجوانوں یاد رکھیے گا حسن ہوئے نا عشق چل کے آ جا رہے۔ جی میرے جملے تے غور کریا جی حسن ہوئے تے عشق چل کے حسن دی بارگاہ بیچ آ جاندے تے حسن ہوئے انجدہ کہ بنان والا بھی سامنے بٹھا کے آکھے تیری قسم تیرے ورگا دوجہ بنائے کوئی نہیں۔ پھر عشق حسن دی بارگاہ سے چل چل کے آ رہے، کدے ابو بکر صدیق دی شکل چشک آ رہے، کدے حضرت عمر فاروق دی شکل عشق حسن دی بارگاہ چاہ رہے، کدے عثمان غنی تے کدے مولا علی المرتضیٰ کدے بلال حبشی حبشہ تو چل کے آ رہے، کدی خبیب آ رہے، کدی فارسی چو چل کے آ رہے۔ عشق مختلف جہتاں وچوں مختلف شکلہ لے کے حسن دی بارگاہ چاہ رہے۔ میں اپنے دعوے تے دلیل قرآن دی پیش کر دے ماں کہ حسن ہوئے تے عشق چل کے آ جاندہ ہے۔ تھوڑا جا ہو رولا بولو بار آواز نہ چلی جائے۔ میں تو آٹا گوانڈی ہاں سیال کوٹی بائی پاس گجرہ والے بیٹھا تے سیال کوٹنی روڈ جاندہ بھائی تے میں نو تو آٹے مزاج دا گجرہ والے دا پتہ ہے نا۔ میں پچھلی بار بھی جدو آیا تے آج بھی میں ویکھ رہا پچھلے جمعرات بھی میں چونکہ گجرہ والے صاحب میں نو بڑھ سب دس رہے سن کہ اگلی جمعرات نو بھی ایسا گجرہ والے آنا ہے۔ میں جنی بار ویکھیا نا کہ سبحان اللہ آکھیے ایک باری ادھر والے بندے بول دینے تے ایک باری ادھر والے بول دینے۔ وہ دی وجہ کہ تو آٹے پین سلوک میں دیکھے محلے چو بڑا بھائی ہیں ایک کاری صاحب اینا دا سا کڑان دینے اینا دا سا کڑان دینے ہاں ایک دوجہ دا سا کڑا رہے نے بھائی ہون روند نہ مارو میں نے پتا تو آٹے چو سلوک بڑا میں نے سلوک نہ سارے کٹھے سبحان اللہ بول کے وہ کھاؤ۔ حسن ہوئے تے عشق آ جاندہ ہے نا۔ حسن ایڈا سونا کہ امام غزالی رحمت اللہ علیہ فرماندے نے کہ جیڑی چیز کھاندہ پیندہ نا حسن والا او خلق چو گزر دی نظر آن دی ہے تے نام ہے حضرت یوسف علیہ السلام کہ مصر دی اندھیری گلی چو گزر دینے تے پیچھے چانن کر دے جان دینے۔ امام غزالی فرماندے نے کہ مصر دی کمائی قریب آ کے کہنے لگی بھئی یوسف تو ایڈا سونا ہے تو آپ بنیا کہ تنوں کسے بنایا ہے۔
تے آ فرماتے نے مائی تو تا یوسف ویکھے کدے بناؤن والا ویکھیں تے لکھاں یوسف بول جاویں ایڈا ہی سونا اللہ نے بنا دیتا حسن دی نگری دا تاجدار علماء فرماتے نے کہ اللہ نے حسن دے 10 حصے کر کے وچوں 9 کلے یوسف نو عطا کر دیتے تے او جڑا ایک حصہ بچ گیا اور رب نے حسن ساری کائنات وچ تقسیم کر دیتا تے علماء فرماتے نے ایک حصہ جڑا اللہ نے پوری کائنات وچ تقسیم کیتا او دے وچ بھی یوسف دا حصہ ہے کیونکہ یوسف بھی کائنات دے وچ 9 حصیاں دا کلا مالک تے 10ویں دا حصے دار ایڈا سونا تے زلیخا نے جدوں حسن دی بارگاہ چ آنا پیا نا تے زلیخا جدوں مصر دے جنگلاں وچ جاندی ہے تے سارا دن علماء فرماتے نے مفسرین کے جا کے نا تے پہاڑاں چ کہندی ہے یوسف او دی آواز اپنی ہی پہاڑاں نال ٹکرا کے جدوں دے کناں چ پیندی ہے تے خش کھا کے زمین تے گر جاندی ہے علماء فرماتے ہیں کہ زلیخا نو اگر کٹ لگدا ہے تے او دے خون دا ذرہ جڑا زمین تے گردا نا ایک قطرہ تے قطرے جڑے دے خون تے گردے نے ہر قطرے چ آواز آندی ہے یوسف یوسف جنگلہ چ پئی زلیخا ڈھونڈے یوسف ادھر مالک ابن زغر حضرت یوسف نے بیچن واسطے جدوں مصر دی منڈی چ لے کے آیا نا ادھر زلیخا آ رہی جنگل وچ ڈولی چ بیٹھ کے بازار وچ رش ویکھیا تے اپنی لونڈی تے غلاماں نوں پوچھے لگی رش کیوں میں کہن لگی سونیا کو غلام پہ وکدا ہے زلیخا نو خیال آیا غلام تے روز وکدے نے اے کیڑا غلام پہ وکدا ہے کہ اج بازاراں وچ اتنا رش تے لکھاں لوگ کٹھے نے زلیخا نے جڑ ویلے پردہ ہٹا کے ڈولی دا ویکھیا سامنے یوسف علیہ السلام تخت تے بیٹھے نے زلیخا چیخ مار کے بے ہوش ہو گئی ہوش آیا تے رو کے کہن لگی وے سونیا میں تینوں جنگلاں چ پئی لبنی آ تو بازاراں چ پیا ویکھنا میں جنگلاں چ ڈھونڈ رہی تے تو بازاراں چ پیا ویکھنا ہے میں اپنے صرف دعوے تے دلیل پیش کر کے گزر جاواں پیغام بھیجے اپنے شوہر نو میں غلام خریدنے تے ساری دولت لے کے آ مولانا غلام رسول عالم پوری رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ شاہ مصر دا سارا خزانہ تے تل گئی دولت ساری شاہ مصر دا کل خزانہ تے تل گئی دولت ساری اجے بھی پلہ یوسف والا دسدا پیا ہے پاری ساری دولت بیچ کے دے کے بھی زلیخا یوسف نہ خرید سکے پھر منت سماجت کر کے یوسف خرید کے لے گئی حسن دی بارگاہ چ عشق آیا نا اپنے محل دے سامنے زلیخا نے یوسف دا حسن دا محل بنایا 365 سال دے تے انہیں 365 آپ نے سوٹ سلوا کے دیتے کہ روزانہ میرا محبوب نیا سوٹ بھی پہنے کہ جدو مصر دیاں سہیلیاں نے مینا ماریا نا نے تو ملکہ ہو کے غلام نو دل دیتا محبوب سونا ہوئے تے ناز تے آؤندا نا جو زلیخا فرمان لگی جاؤ نہیں جاؤ تو میرا یوسف اجے ویکھیا ہی نہیں تو کہن لگیاں بھی کھا دے زلیخا فرمان لگی تسی سیب کھاؤ تو میں یوسف لگے آئی تے آ کے یوسف نے عرض کر دیا نے سونیا ذرا میری سہیلیوں کو گزرے آجے یوسف علیہ السلام گزرے نا جی میں سنا دینا یوسف علیہ السلام گزرن لگے تھے زلیخا ان میں نا جملہ مولا میرا گزارا نہیں ہونا عشق ہوندہ غیرت والا جیڑا بے غیرت ہوئے عشق نہیں ہوندہ عشق ویچ تے اپنی اکھاں تے بھی غیرت ہوندی ہے کہ محبوب میرا ہوئے تے اکھاں انہوں ویکھن دیا کی لگ دیا نے محبوب میرا ہوئے تے کانوں دی آواز سنن دے کی لگ دے نے عشق ہوندہ غیرت والا زلیخا دا عشق غیرت والا سی نا پہ خیال آیا میرے محبوب نو ویکھن دیا ایک ہی لگ دیا نے عرض کی دیا سونیا گزریا جے پر کونڈ سارا نہ چکے آجے سارا کونڈ نہ چکے آجے نیا صاحب نے فرمایا نہ کونڈ اٹھاؤ تے دیدار کراؤ تے عشق نہ پوچھے ذاتاں روبرو سجن دے بہ کے کر لیے دو باتاں ہن یوسف علیہ السلام تھوڑا جا نقاب سرکا کے گزرے دیکھن والیاں دا کی حال ہویا پڑھو قرآن سبحان اللہ یہ اجے میں اجے اپنا رانجا راضی کرنا تھوڑا میں رانجا راضی کر دینا اللہ نے رضا فرمایا وقطعنا ایدیہن وقلناها للہ ما هذا بشرا ان هذا الا ملک کریم
جنا جنا یوسف دا جمال ویکھیا انہاں دی انگلیاں کٹ گئیاں انگلیاں دے ٹکڑے ہو گئے نوجوانوں جنا یوسف دا جمال ویکھیا انہاں دی انگلیاں دے ٹکڑے ہو گئے پاؤ مدینے والے آؤ میں تیرے حسن تو قربان جاواں جنہاں نے یوسف دا جمال ویکھیا انہاں دی انگلیاں دے ٹکڑے ہو گئے محمد دی انگلی ویکھ کے چن دے ٹکڑے ٹکڑے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدر نعرہ حیدر سبحان اللہ آج کوئی بڑا سونا ہوئے تے ماں کہندی چن ورگا اتے چن ورگا نہیں آپ چن یوسف تے ویکھ کے لوگاں دی انگلیاں دے ٹکڑے ہوئے نا میرے محبوب دی انگلی دا حسن ویکھ کے چن دے ٹکڑے ٹکڑے ہو گئے ایڈا ہی سونا تے حسن یوسف دم عیسیٰ ید بیدا داری آنچہ خوبہ ہمہ دارن تو تنہا داری یہ تے او بارگاہ دی میں گل چھیڑن لگا کہ رب کائنات نے سارے نبیوں کو جتنے کمال دیتے سارے کٹھے کر کے بچ ہور ملا کے تے سونے دی جولی چ رکھ دیتے میں تے اس حسن دی گل چھیڑن لگا حسن ہوئے تے عشق چل کے پھر بولیا جے حسن ہوئے تے عشق چل کے آ جاندے تے آؤ نوجوانوں اس حسن دی گل تے اس عشق دی گل سنو تے پھر آخر تے جاندے گھر سوچ دے جایا جے کہ جے ایڈا سونا محبوب اپنا ہی ہوئے تے غیرہ مال ویکھن دی لوڑ بھی کیڑی ہے یہ اپنا محبوب ایڈا سونا ہوئے پھر دنیا دے محبوبہ مال ویکھن دی لوڑ بھی کا دی گئے اج دا ہر نوجوان چاندہ میں سونا ہو جاواں اتوار والے دن جا کے تے نائی دی دکان تے چہرے تے فیشل کران دیو پالش کران دیو کیوں میں گلی چو گزراں تے دیکھ کے لوگ آکھن اے منڈا بڑا سونا ہے پر ممبر تے بے کے ممبر والے دی قسم اٹھا کے کہنا تو اپنے سارے مہینے دی کمائی اپنے چہرے تے لگا تینوں ہورے کوئی نہ ویکھے اپنے چہرے تے محمد دا رنگ چڑھا تینوں کوئی نہ ویکھے محمد دا رب ویکھے کیا بات کر سکتے ہیں دنیا دے امتحان ہوئے تے بچہ نقل ماردہ پھڑیا جاوے نا تے امتحان والا او چیکر جڑا ہوندی نا بچے دا پیپر کھو کے اوپر لکھ دیتا بچہ فیل ہو گیا کیوں اے نقل ماردہ پھڑیا گیا پتہ چلیا دنیا دے امتحان تے جڑا نقل ماردہ پھڑیا جاوے وہ فیل ہو جاندہ ہے پر قبر دے امتحان تے جڑا کملی والے دی نقل ماردہ پھڑیا جاوے وہ پاس ہو جاندہ ہے میری تقریر دا مقصد ہے سونے دی نقل مار کے جایا جائے سونے دے حسن دا رنگ اپنی ذات کو چڑھاؤ ملک چ نظام مصطفیٰ دی نفاذ دیا گلہ بعد کریا جائے پہلے اپنے 5-6 فٹ دے وجود ہوتے تے محمد دا نظام نافذ کر پہلے اپنی ذات تے مصطفیٰ دا نظام نافذ کرو اپنے ویڑیاں چھتے کملی والد دا نظام نافذ کرو گرامی قدر حسن ہوئے تے عشق آ جاندہ ہے نہیں بولے سبحان اللہ میں نے بلوانا بابے یعنی سائیاں نے بڑا سونا دسیا بھائی میں جڑے بابے دا نوکر ہاں بابا میرا بڑا ڈاڈا بھائی میں نے جا سکھائی ہے بابے کیویں بلائی دا ہے میں بلوا بھی لینا مگر گرمی اتنی کہ میں نہیں چاہتا میں تانوں زیادہ تکلیف دیواں میں چاہنا تسی میرا پیغام ضرور نہ لے کے جایا جے میرے الفاظ نو ضائع نہ کر کے جائے الفاظ میرے پیغام نو سن کے جاؤ نبی کریم علیہ السلام کعبے دا طواف کر رہے فتح مکہ دا دہاڑا کافران دا ایک نوجوان جدا نام فضالہ بن عمیر انہوں خیال آیا کہ آج راش بڑھائی تو ہوئے نا تے معاذ اللہ محمد نو قتل کر دے ماں پتہ ہی نہیں چلنا کنے مارے طواف کردہ خنجر لے کے جب میرے کریم کے قریب آیا نا تے اس طرح کر کے حملہ کرن لگا تو میرے نبی نے نگاہ دے چہرے تے پہ گئے تے جدے چہرے تے پہ جائے میرے نبی دی نگاہ جدر نو نبی دی نگاہ کیتی جاوے ادھر رحمتان دی گھٹا کیتی جاوے محبوب سارے دا سانجا یہ بولو سبحان اللہ سیانے کہندے نے جدہ کھائیے او دا جدی ماں نے دسیا نا کہ پترا میں تے تینوں پالے سونے دے لنگر تے او بولے سبحان اللہ میرے آقا دی نگاہ دے چہرے تے پہ گئی تے رنگ اڑ گیا خنجر گر گیا جسم کپ کپ آ رہا مسکرا کے حبیب کردگار نے فرمایا فضالہ پتر کدھر
لگا جی میں تے اللہ اللہ پیا کردا سی جی میں تے تلبیہ پڑھے سا لبیک اللہم لبیک. سرکار نے فرمایا فضالہ میں نبی ہاں تو نبی نال جھوٹ نہیں بولی گا. نبی ہوندا ہی ہوے جڑا بیٹھا فرشتے ہوے تے گل عرش تو پار دی سنا دے. فضالہ بن عمیر دے سینے تے میرے نبی نے اپنا ید اللہ والا ہاتھ رکھیا. نوجوانوں او دے ہاتھ رب اپنے ہاتھ آکھے ہووی کافر جیڑا وقت آکھے جدے سینے تے رکھ دے وے میرا نبی ہاتھ اے تواڈے قریب لاہور کراس کریے تے شرک پور دا تاجدار حضرت میاں شیر ربانی میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ اثر دی نماز دا سلام پھیریا تے آپ دا مرید اپنا پتر لے کے آیا تے کہنے لگا بابا جی میرے پتر دا نام فتح محمد حافظ قرآن نماز نہیں پڑھ دے نو سمجھاؤ. بابا جی فرمان لوگے پتر فتح محمد تو نماز نہیں پڑھ دا. کہنے لگا بابا جی میرا نا دل نہیں لگ دا میرا نماز مفتی احمد یار خان امی گجراتی رحمت اللہ علیہ فرماتے ہیں میں محدث سے کچھ بھی نوعرض کی تھی حضور میں نماز پڑھنا مزہ نہیں آندا. فرماتے ہیں پڑھدا ہے نا عرض کی تھی حضور پڑھنا مزہ نہیں آندا. فرماتے ہیں پھر تے تینوں ڈبل ثواب ہوندا ہے. حضور وہ کیویں؟ فرمایا جنوں نماز وچ مزہ آوے تے مزے لئی پڑھدا تینوں مزہ نہیں آندا پھر بھی پڑھی جانا تو تے رب لئی پڑھنا ہے نا. بڑے لوگاں دیا گلاں بھی بڑیاں ہوندیاں تے دل بھی بڑے ہوندے نے. دل بڑے ہوندے نے بڑے لوگاں دے. حضرت میاں شیر محمد شرک پوری نے فرمایا نماز نہیں پڑھدا. کہنے لگا بابا جی میرا نا نماز وچ دل نہیں لگدا. میاں شیر ربانی نے اپنی شہادت دی انگلیوں تے دل تے رکھی. اے فرمان لگے جا دل لگیا کرے دل لگیا کرے گا پھر انج دل لگیا انج دل لگیا. اثر دی نیت کر کے کلوندا مغربی ہو جاندی ہے. عشاء دی نیت کر کے کلوندا فجر ہو جاندی ہے. ایتا بلی نے دل تے انگلی رکھی ہے حال ہو گیا کتے سینے تے ہاتھی کملی والا رکھ دے میں. میرے آقا نے فضالہ بن عمیر دے سینے تے ہاتھ رکھیا. فضالہ کہندا انج لگدا ہے جویں کفر نکلدا جا رہا ایمان بڑھدا جا رہا. قدم پڑھ کے کہن لگا سونیا کلمہ پڑھا. میرے نبی نے کلمہ پڑھایا. فضالہ بن عمیر کلمہ پڑھدا کعبے چوں نکلیا. علماء فرماتے نے کعبے دے سامنے گلی ہے اس گلی چ کی عورت دا مکان ہے. فضالہ اسی عورت دا دیوانہ ہے سارا دن انہوں ویکھن واسطے گلی دے چکر لگاندا ہے. اج جدوں کلمہ پڑھ کے نکلیا سامنے سے عورت آ رہی. فضالہ نگاہ جھکا کے گزر گیا. عورت کہن لگی وے فضالہ اگے ویکھن ترس ڈریا ہے کہ اج ویکھدا ہی نہیں. نگاہ جھکا کے فرمان لگے بی بی جا جاؤ تینوں کی ویکھا میں محمد ویکھا. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدر. جنہ دا اپنا ہی محبوب ایڈا سونا ہوئے وہ کدو گہراں والا ویکھ دے. میں عرض کر رہا کہ حسن ہوئے تے عشق اور میں تھوڑی جی عشق دیو داستان نو چھیڑی دے وقت میں نو بڑا درکار ہے مگر میں مختصر کر کے جامع گفتگو دی کوشش کر رہا ہوں. ایران دا ملک صوبہ اصفہان اصفہان صوبے دی ایک چھوٹی جی بستی ہے جدا نام ہے حبئی. حبئی وادی دا ایک چودھری تے نمبردار جدا نام ہے بوزخشان. اگ دی پوجا کردا آتش پرستے فارسی. اللہ کریم نے دولت بڑی دنیا دی عطا کی تھی مگر اولاد نہیں دیتی. اپنے علاقے دے آتش پرستاں دا سردار ہے. روزانہ اپنی اگ دے سامنے اپنے معبود دے سامنے چھک کے کہندا مینوں اولاد عطا کر. عارف کھڑی فرماتے نے سکھ پتران دی ڈاڈی ہوندی سکھ پتران دی ڈاڈی ہوندی. آکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی مگیا کر کر عذر بہانے. رب حبلی من الصالحین رب حبلی من لدنک ذریۃ طیبہ. گرامی قدر حضرات روزانہ اپنے معبود سامنے جھک دے تے کہندا مینوں پتر عطا کر. اگ نے کی پتر دینا سی اللہ نے بیٹا عطا کر دیتا.
باپ نے اپنے بیٹے دا نام رکھیا مابا پتر چودھری آندا سی نازاں وچ پل رہا سی خوبصورت بھی انتہا دا اکلوتا ہوئے تے لاڈلا ہوندا باپ اپنے پتر نو بڑے لاڈا نال پال رہا انج پالدا جویں لوگ اپنی بیٹیاں نو پالدے نے پردے چ رکھ کے نو کدھر زمانے دی ہوا نہ لگ دے بچہ جدو بولن دے قابل ہویا تے پھرن دے قابل ہویا تے باپ نے اپنے پتر نو انگلی نہ لگایا تے اپنے محل دے اندر انہیں ایک معبد خانہ بنایا عبادت خانہ بنایا جتھے ہر ویلے اگ جلا کے رکھ دے تے پوجا کر دے اگ نو کدے بجھن نہیں دیندا اپنے پتر نو ماں باپ نو اگ دے سامنے بٹھا کے کہنے لگا بیٹا تیرے باپ نے بھی اس اگ نو کدے نہیں بجھن دیتا تیرے دادے نے بھی کدے نہیں بجھن دیتا تیرے پردادے نے بھی کدے نہیں بجھن دیتا کہ اگ ساڈا معبود ہے یہ ہر ویلے عبادت کرنی ہے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری سنجری رحمت اللہ علیہ آپ جدو اجمیر شریف گئے نا آپ نے کسی نے دسیا کہ تواڈے قریبی 6 آتش پرست جنگل وچ رہندے نے بڑے صحبت تقوی مجاہدات بڑے کردے نے 6 مہینے روزہ رکھدے نے تے 6 مہینے بعد روزہ افطار کر کے پھر 6 مہینے دا روزہ رکھ لیندے نے حضور بڑا ہی مجاہدہ کردے نے مگر پوجا اگ دی کردے پوجا اگ دی کردے ایک دن انہاں آتش پرستاں نوں کسی خبر دیتی کہ قریبی اللہ دے ولی آئے نے تے اے زیارت کرنے واسطے آئے خواجہ صاحب رحمت اللہ علیہ فرمان لگے بھائی تسی مجاہدہ تے انہ کر دیو تے پوجا اگ دی کر دیو کہنے لگے بابا جی تو ہاڑے نبی تے جڑا تو ہاڑے رب نے قرآن نازل کیتا نا اس قرآن چ ایک آیت ہے وہ آیت سانو مجبور کر دی کہ اسی اگ دی پوجا کریے آپ نے فرمایا آیت کیڑی ہے انہاں آیت پڑھی میں بھی پڑھا بھائی اچھا بولو کہنے لگے اللہ نے فرمایا فاتقوا النار التي وقودها الناس والحجارة أعدت للكافرين لگے بابا جی اللہ نے قرآن تے فرمایا قیامت دیاڑا آوے گا انسان تے پتھر اگ دا بالن بن جان گے اسی اگ دی پوجا اس واسطے کرنے جدو قیامت دیاڑا آوے اللہ سانو اگ وچ سٹ دے وے اگ ساڈے نال پیار کرے اے سانو جلاوے نا خواجہ معین الدین چشتی اجمیری نے اپنی جُتی اتار کے اگ وچ سٹی بڑی دیر دے بعد جدو جُتی نکالی جُتی دا تسمہ بھی نہیں سڑیا فرمان لگے چلے ایویں اگ دی پوجا کری جاندے ہو یاری اگ دے مالکاں نال لگ جائے اگ تے جُتی دا تسمہ بھی نہیں ساڑ سکتی یاری اگ دے مالک نہ لگ جائے تے اگ تے تیری جُتی دا تسمہ بھی نہیں ساڑ سکتی گرامی قادر باپ نے پتر نو اگ دے سامنے بٹھایا تے آکھیا پترا ہر ویلے اگ دی پوجا کرے باپ نے کہنے تے لگ کے بچہ اگ دی پوجا کر رہے تے اگ جلا رہے مگر اے بار دی اگ جلاندا اندر کوئی ہور ہی اگ لگی ہے اندر کوئی ہور آگے او جڑی انسان اللہ کریم نے عشق دی اگ ازل دے دہاڑے عطا کر کے دنیا چ بھیجیا نا اے او لوگ سن جڑے چنے ہوئے لوگ سن اللہ کریم نے انہاں لوگاں نے چن لیا سی نا مجھے بابا بلے شاہ رحمت اللہ علیہ جدو اس اگ دا ذکر فرمایا نا لے چلنا بابا بلے شاہ دے دربار ہوتے جڑا زندہ تے جاگدا او بولے سبحان اللہ میرے دائیں بھائی علماء باٹے انہوں نے پوچھ لو کتابت لکھا ہے کہ حرکت زندگی دی نشانی ہے حرکت زندگی دی نشانی ہے تے جدو تسی حرکت کرو گے ہاتھ اٹھاؤ گے میں پتہ لگ جائے گا میں زندیاں تے جاگ دیاں حضور دے دیوانے تو بیٹھا ہوا بابا بلے شاہ رحمت اللہ علیہ فرما دینے کہ اگ تے عشق دو میں ایک برابر تے عشق دا سیک بدھیرا اگ بلے تے بجھاوے پانی
दसो इश्क ददारों के अग बलेते साढ़े रखते काने इश्क साढ़े तन मेरा पुले शाह उठे कुछ नहीं सुझेदा इथे इश्क में ला लिया तेरा। सुभान अल्लाह। नारा तकबीर। अरे अभी आवाज आई है, नारा तकबीर, नारा तकबीर। इधर आवाज नहीं आ रही। नारा तकबीर, नारा रिसालत, नारा रिसालत, नारा हैदर, नारा हैदर। बच्चा आगे जलांदा है, वक्त गुजरदा जा रहा। एक दिन बाप सफर ते चलिया ते पुत्र नु कह के गया मैं 3-4 रोज घर तो बाहर चलिया तिजारत वास्ते ते पुत्र मेरे बाद मेरे माल ते दौलत ते जिम्मेदारी दा वारिस तू ही है। खेतां विच जाके ते अपने गुलामां कोल काम करावी। बाप इतना कह के चला गया ते पुत्र जदों अगला दिहाड़ा आया ते खेतां वाल टुरिया ना ते गली चो बच्चा गुजरिया जे पहली बार घरों निकलिया नाज़न दा पलिया ते बच्चे दे कन्नां विच ना घंटियां दी आवाज पई आवे। घंटियां दी आवाज। बच्चे इन्हां चीज़ों तो मानूस हो जाते हैं। बच्चे बाजार विच जावन ते किसी चीज़ नूं गौर ना वेखण ते बच्चों नूं भुल जांदा मैं घरों काम किहड़े आया सा। बस बच्चों को भुल जाता है कि मैं घरों काम किड़े आया सा। बच्चा घंटियां दी आवाज वाल टुरिया जाके बच्चे ने देखा कि एक घंटियां दी आवाज तो ईसाइयां दे गिरजे विचों आ रही है, कलीसा विचों आ रही है, कलीसा विचों आ रही है। बच्चा ईसाइयां दे गिरजाघर दी सीढ़ियां ते बैठ के सारा दिन ईसाइयां नूं इबादत करदा वेखदा रहा। अज भी साडी इबादत मुसलमानां दी दा वक्त आवे ते असी अजान दे के पैगाम दिन्ने आ। सुभान अल्लाह, सुभान अल्लाह। ईसाई अज भी इबादत करन ते घंटी बजा के पैगाम देंदे ने कि ईसाईओ आ जाओ तुहाडी इबादत दा वक्त हो गया। बच्चा घंटी दी आवाज सुन के सारा दिन गिरजे दी सीढ़ियां ते बैठ के घर आ गया। अगले दिन बच्चा खेतां वाल टुरिया ना तो फिर घंटियां दी आवाज आई। कल ते बच्चा सीढ़ियां ते बैठ के घर लौट आया ना, अज बच्चा अंदर जाके ते ईसाइयां दे पादरी नाल इबादत करदा रहा। तीसरा दिन आया ते बच्चा मां बाप फिर जाके इबादत करदा रहा। 3 दिन के बाद बाप जब घर आया तो आके उन्हें गुलामा ने पूछा कि हाँ भाई मेरे गुलामों दरा दसो ना खेती बाड़ी कैसी रही। ते पुत्र ने पूछा कि हाँ बेटा तू चक्कर लगा के आया। तो गुलाम कहने लगे कि 3 दिन तेरा पुत्र पे आया नहीं। मां कहने लगी मैं 3 दिन भेज दी रही हूं। बाप ने देखा कि मेरा पुत्र ते मेरे 3 दिन बाहर जाने की वजह तो आवारा हो गया। बाप ने बच्चे दे मुंह ते थप्पड़ मारे। नादान दा पलिया खलोता बच्चा बाप थप्पड़ मारी जा रहा। कहने लगा पुत्रा 10 दिन किथे रहा है। बच्चे ने झूठ बोलना सीखिया ही नहीं। कहने लगा बाबा मैं ईसाइयां दे गिरजे च जाके इबादत करता रहा। बाप नूं ख्याल आया मैं आतिश परस्तां दा सरदार आऊं कि मेरा पुत्र ईसाई बन गया, मेरी बड़ी जिल्लत आवेगी। अपने पुत्र नूं कमरे च कैदी बना दिता, पैरां च बेड़ियां पा दित्तियां। कहने लगा पुत्रा अपना रब छड़ के गैरां दे रब दी इबादत नहीं करी दी। बच्चा बोल के कहने लगा बाबा मैं एवें इबादत नहीं करदा। साडी इबादत नाले उन्हां दी इबादत भी चंगी आ, साडे रब नाले उन्हां दा रब भी चंगा। उन्हां दा रब साडे रब नालों चंगा ही। बाप नूं ख्याल आया किधरे मेरा पुत्र ईसाई ना बन जाए। गुजरावाला दे नौजवानों बस बाप ने बच्चे नूं कैदी बना लिया ते पैरां च बेड़ियां पा दी। रोजाना बाप आके ते पुत्र नूं कहंदा पुत्र दस केड़े रब दी पूजा करेगा, इबादत करेगा। कहने लगा ओ जेड़ा ईसाइयां दा रब है। एक दिन बच्चे ने पादरी नूं पैगाम भेजा ते कहने लगा ओ जेड़े रब दी तू इबादत करना एक बारी मेरी ओदी मुलाकात ते करवा। थके ते नहीं? कुछ बोलो फिर।
اے بھائیہ میرے نا مدینہ شریف پچھلے سال گزارے، اس سال بھی میں گیا مگر یہ واپس آگے سن الحمدللہ میری حاضری ہوئی. تے انہاں کہنا اسی صاحب میں تے سعودیہ تو تانوں سنن آیا سا، تے اے بندے تواڈے کول ساڈے محلے والے بولدے ہی نہیں. روند نہ مارو تو اچھا جو سبحان اللہ بولو سارے بھائی. مابا نے پیغام بھیجیا کہ میں تیرے رب نو ملنا چاہنا، کیونکہ لوگاں میں توحید دا تصور ہی نہیں. انہاں دے خیالاں وچ ایویں کہ رب او ہوندا جڑا سامنے نظر ہی آوے. تے کملی والے نے آ کے پیغام دیتا نا کہ رب او ہوندا جڑا نظر ہی نہ آوے. مابا نے پیغام بھیجیا پادری نو میں تیرے رب نال ملاقات کرنا چاہنا. پادری کہنے لگا جے رب نو ملنا ہی تے ملک شام چلا جا، اتھے عیسائیاں دا مرکز ہے. اتھوں دے پادری نو میرا سلام آکھی تے انہوں آکھی کہ تینوں رب نال ملا دے، او ملا دے گا. مابا کہنے لگا کہ میں ملک شام پہنچا دے. کہنے لگا فلان دن آ جا میں تے قافلہ ملک شام جا رہے. نوجوانوں اس رات بچے نے بیڑیاں توڑیاں، عیسائیاں دے پادری دے نال قافلے نہ ملے تے ملک شام آ گیا. ماں بھی چھڑی، باپ بھی چھڑیا، جائیداداں بھی چھوڑیاں. ملک شام دے پادری نو آ کے تے مابا کہنے لگا مینوں اللہ نال ملا، مینوں رب نال ملا. پادری کہنے لگا میری خدمت کر. پتر چودھریاں دا تے پادریاں دی خدمت کرے تے گلی گلی پہ رول دے. اللہ دے عشق تے دی محبت دے اندر تینوں مینوں کی قدر دین دی. اساں تے ماں دی گودی چ پیدا ہوئے تے جڑی پہلی کانے چ آواز گئی او اللہ اکبر سی. رب دی قدر تے دین دی پوچھنی تے انہاں نوں پوچھ جنہاں نوں گلی گلی رول کے خدا دا قرب ملیا، جنہاں نوں دین گلی گلی رول کے ملیا. بچہ نالے پادری دی خدمت کر دے تے نالے کہندا میں جان گیا کہ پادری تے بڑا دنیا دار ہے. عیسائی جنہیں نوں صدقات و خیرات دے نے سونا جمع کر کے زمین چ دفن کردا جاوے. پادری دا جڑ ویلے آخری ویلا آیا ماں باپ دے سرانے بیٹھ کے روئی جاندا ہے. کہن لگا میں ماں چھڑے آیا، باپ چھڑے آیا، میں ساری کائنات چھڑ کے آیا، آپ ہی ٹر چلے مینوں رب نال بھی نہیں منایا. او پادری مر گیا. عیسائی رون لگے. مابا کہن لگا رونا، اے پادری بڑا دنیا دار سی، انہیں زمین کھود کے بکھایا، بچو 6 مٹکے سونے چاندی دے نکلے. عیسائیوں نے پادری دی لاش نوں درخت دے نال لٹکا دیتا کہ کوئی پادری دنیا داری نہ کرے. بابا کہندا جڑا اگلا پادری آیا او دے نال مینوں پیار ہو گیا. آپ بھی ساری رات عبادت کردا ہے، مینوں بھی ساری رات عبادت کراندا ہے. بابا کہندا جڑے ویلے اس پادری دا بھی آخری ویلا آیا بابا او دے سرانے بیٹھ کے روندا ہے. کہن لگا آپ ٹر چلے آئے، مینوں رب نال نہیں ملایا. او پادری کہن لگا کہ رب نو ملنا ہی انج کر ٹریا او فلاں شہر دے اندر چلا جا، اوتھوں دا پادری تینوں رب نال ملاوے گا. بابا کہندا میں اس شہر دے اندر آیا، اس پادری دا بھی آخری ویلا او دے بھی سرانے بیٹھ کے روندا رہیا. کہن لگا تو بھی ٹر چلے آئے، مینوں رب نال کون ملاوے گا. او پادری کہن لگے انج کر تینوں رب نال ملان والا فلانا پادری ہے، او دی بارگاہ چ چلا جا. بابا کہندا میں ٹریا اس پادری دے کول آیا، او دا بھی آخری ویلا آیا. بابا نوں بھی پوچھدا تو بھی ٹر چلے آئے، مینوں رب نال کون ملاوے گا. او پادری مرن لگیا کہن لگا کہ میں دھرتی تے ویکھاں اس ویلے کوئی انسان نہیں جڑا انسان رب نال ملا دے. بابا رو کے کہن لگا پھر میں رب نال کیویں ملاں گا. پادری کہن لگا رونا، کیا کتاباں دسدیاں نے ویلا پیا دسدا ہے او آن والا ہے جن دنیا نو رب نال ملا دینا. سبحان اللہ. نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدر، نعرہ حیدر، نعرہ حیدر، سید مرشد. بابا کہنے حیدر او جڑا رب نال ملان آمن والا او دا نام کیے. پادری کہنے لگا نام دی تے خبر نہیں. ماں باپ بچہ پوچھدا او دا شہر کیڑا ہے.
کہنے لگا وہ نام بھی نہیں آتا، کہنے لگا وہ برادری قبیلہ کو گلی، کہنے لگا کچھ نہیں پتا۔ ماں باپ بچہ رو کے کہنے لگا کہ پھر مانو کہ میں ڈھونڈا۔ عیسائیاں دا پادری کہنے لگا نام تے قبیلے تے بستی دا تے نہیں پتا، ہاں وہ تین نشانیاں آسمانی کتابہ چ لکھیاں نے۔ ماں باپ پوچھدا تے نشانیاں کی نے؟ پادری کہنے لگا دی پہلی نشانی ہے کھجوراں والا شہر، کھجوراں والا شہر آوے گا۔ کہنے لگا دی دوسری نشانی ہے میں اوتے دعا کدیاں دے درمیان مولے نبوت ہوے گی۔ کہنے لگا تیسری نشانی کیڑی ہے؟ پادری کہنے لگا تیسری نشانی ہے میں صدقہ نہیں کھاوے گا، ہدیہ کھا لوے۔ تین نشانیاں۔ پہلی کھجوراں والا شہر ہوئے گا، دوسری نشانی ہوتے دو کندیاں دے درمیان مہر نبوت ہوئے گی، تیسری نشانی کے صدقہ نہیں کھاوے گا، ہدیہ تے تحفہ کھا لوے گا۔ بچہ کہنے لگا پادری مر گیا تے میں تھوڑے جے پیسے جمع کر کے گاواں تے بکریاں خرید لئیاں، نالے کہندے میں اس شہر دے اندر گاواں تے بکریاں چارنا۔ یارے بیلی نو بٹھائی لو کدھرے کوئی جگہ بنائی دیو دے واسطے۔ اتھے بیجا میرا ویر، اتھے بیجا سونے، بیٹھ جائے، شاباش شاباش شاباش۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ سلطانیہ۔ بھائی خطابت بڑا مشکل فن ہے، میں بڑا اوکھا ماحول بنانا، ہمتا نو گوش ہو کے سنن والا فن ہے، تو تو میں اپنے نال اٹیچ کر کے میں چاہنا جو میں تصور تے تخیل چاہولے والے مدینے چلے میں تو انہوں بھی نال لے کے جاؤں۔ لہٰذا آن جان والا سلسلہ ختم کرو۔ ساڑھے اعلیٰ حضرت نے فرمایا سے نا کہ سنیو تسی نبی دیاں پیڑاں ہو، ہاں اے ساڑھے پیڑ چال ہے، جدھر ویکھے نا ایک پیڑ چال دی ساری ادھر ہی ٹور پہن دی، ساڑھا بھی معمول ہے جدھر ایک بندہ ویکھ دے سارے ادھر ہی ویکھن لگ پہن دے۔ لہذا تسی میرے والی ویکھو بھائی میں تو انہوں اپنا پیغام پہنچاواں۔ پادری کہنے لگا تین نشانیاں، ماں باپ کہندے میں گاواں تے بکریاں خرید لیاں تے گاواں چار ماں تے نالے کان لگا کے سننا کدھر کوئی کھجوراں دی گل کرے۔ پتہ نہیں کھجوراں کنوں کہندے نے تے کھجوراں والا شہر کیڑا ہے؟ بکریاں تے گاواں چار دے نالے کان لا کے سندا کوئی کھجوراں دی گل کرے۔ عارف کڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں عشق جنان دی اے بھائی حدی رچیا اوتے ٹر دے اپنی تورے یاراں دی گل او نہیں سن دے کانے آنا دے دورے۔ ماں باپ کہتے کان لا کے سننا کہ کھجوراں والی گل کرے، کسی غیر دی میں گل نہیں سننا، کھجوراں دیاں گلاں ول آنے۔ ایک دن قافلہ گزرے آئے، اس قافلے دا کمر دوسرے شخص نو کہہ رہے آئے اس سال کھجوراں بڑیاں چنگیاں ہویاں نے۔ جڑے ویلے کھجوراں دا لفظ کرنا چ آیا بابا دوڑ کے قافلے والے دے قریب گیا، کہن لگے جڑی گل کیتی ذرا پھر کریا دے۔ انہاں آکھیا اپنے کاروبار دیاں کھجوراں دیاں گلاں پہ کرنے آ۔ بابا کہن لگا اے کھجوراں والا شہر کیڑا ہے؟ انہاں آکھیا نو مدینہ کہندے نے۔ نبی دی چیخ نکل گئی، کہن لگا مینوں اوتھے لے جاؤ جتھے کھجوراں ہوندیاں نے۔ انہاں آکھیا پترا پیسے لگ دینے، کہن لگا میریاں بکریاں بھی لے لو میریاں گاواں بھی لے لو، ایک باری اوتھے لے جاؤ جتھے کھجوراں ہوندیاں۔ کھجوراں والے شہر لے جاؤ۔ انہاں گاواں بھی لا لیاں تے بکریاں بھی لا لیاں، ٹور پہ کھجوراں والے شہر والے۔ اج بھی مدینہ طیبہ تو مکہ شریف وال جائیے تے راہ ایک بورڈ لگا ہوندا ہے وادی القرا۔
اس وادی القرا جدو قافلہ پہنچیا نا تے بچہ سونا تے بڑا سی نا، چودھریاں دی اولاد سی، نازاں دا پلیا سی نا۔ قافلے والے دی نیت بدل گئی، انہوں نے بچے نے کلو سامان بھی کھولیا تے مار مار کے بچے نو غلام بنا لیا۔ وادی القرا چ منڈی لگ دی سی غلامہ دی، اس بچے نو منڈی چ لیا کے انہاں غلام بنا کے بیچ دیتا۔ چودھریاں دی اولاد تے نازاں دا پلیا ماں پہ چھڈ کے آیا، گلی گلی رولدا پر اج غلام بن کے بھی وک گیا۔ خریدار جدو خرید کے ٹرے نا، بچہ راہ وچ پوچھدا ہے مینوں کتھے لے کے چلے ہو؟ او کہن لگے اسی مدینے لے کے چلے ہوں۔ بچے دی چیخ نکل گئی آسمان ول دیکھ کے کہن لگا اے کائنات بنانے والے تینوں ملن ٹریا آسان، گلی گلی رل گیا، اپنے ماں پہ چھڑ کے جائے دادا چھڑ کے آیا، اج تے غلام بن کے منڈیاں چ وکنا۔ کہن لگا ربا جے کدے ہن بھی مل جائے سودا مہنگا کوئی، ہن بھی مل جائے تے سودا مہنگا کوئی نہیں۔ بچے نو خرید کے مدینے ول لے آئے، آؤ جدو مدینے دیاں کھجوراں دے بوٹے نظری آئے نا، اچھا بولو یار موتیاں والے اچھا بولو۔ تے بچہ قافلے دے سردار نو پوچھدا اے درخت کھادے نے؟ انہیں آکھیا آئی تے کھجوراں نے، آئی تے کھجوراں نے۔ بچے دی امید، او دی سکھ، او دی تانگ، او دی صدر مزید ود گئی کہ ہونی میں شہر چ جانا ہے تے جا کے میں مل لینا جڑا رب نو ملاندا ہے۔ تو کھجوراں والے شہر ہی وسد آئے۔ جدو آیا نا مدینہ طیبہ دی گلی دے اندر، انہاں اج بھی مدینہ طیبہ دی زیارت کیتی، انہاں نے پوچھو نہیں ویکھیا تے رب سارے دے نصیباں چ بار بار کرے۔ تو دور تو جدو حرم مدینہ طیبہ دے آؤ میرے نبی دے حرم پاک دے مسجد نبی دے مینار نظری آؤندے نا، تے اج بھی عاشقاں دی چیخاں نکل جاندیاں نے۔ مدینہ جانا ہوئے یا مدینہ تو آنا ہوئے، یہ دو لمحے بڑے اوکھے ہوندے نے۔ مدینے جان والے تھے، مدینے آن والے۔ گرامی قدر جدوں نے مدینہ طیبہ دی کھجوراں دے درخت ویکھے تے خیال اے کہ میں ہونے گلی چ جانا تے مینوں ڈھونڈ کے تے انہوں کہنا مینوں رب نال ملا۔ یہ بچہ جدو مدینہ دی گلیاں چ آیا نا تے مدینہ دی مٹی چومدا تے دیواراں چومدا ہے تے گلیاں چ پھردا ہے تے کدھر او نظری آوے جڑا رب نال ملاندا ہے۔ پر اگلی گل سنو گجرانوالا والیو، عشق مدینہ دی گلی چ آ کے پیا چکر لگاندا ہے تے حسن اجے مدینے نہیں آیا۔ عشق مدینے پہنچ گیا تے سرکار اجے مکے پہ وس دے۔ عشق پہلو یار دی گلیاں دے طواف آ کے پیا کر دے، حسن اجے مکے پہ وس دے۔ لے چلا حضرت خواجہ غلام فرید کوٹ مٹھاں دے تاجدار دی بارگاہ وچ، چشتیاں دا امام حضرت خواجہ غلام فرید رحمت اللہ علیہ، آپ نے دی بڑی سونی غمازی فرمائی تے آپ بھی جا فرما دے نے اچیاں لمیاں لال کھجوراں تے پت جناں دے شاوے کس دم نال فرید ساڈی ساتھوں او دم نظر آیا وے کلیاں ساکھوں سنجد سی بنے ساکھوں بیڑا کھامن آوے غلام فریدا اٹھے کی بسنا کتھے یار نظر نہ آوے۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدر۔ غلام فریدہ اٹھے کی وسنا جتھے یار نظر نہ جاوے۔ مالک جدو گھر لے کے آیا تے کہنے لگا بچیا تیری ڈیوٹی ہے کہ کھجوراں دے باغ وچ جیڑیاں پکیاں کھجوراں او تروڑیا کر۔ بچہ بڑا راضی ہو کے کہنے لگا لو بھائی ڈیوٹی بھی کھجوراں دے باغ چ لگ گئی۔ پہلے دن جدو کھجوراں دے باغ وچ گیا نا تے کھجور تے چڑھیا تے او اوپر والی ٹہنی تے چڑھ گیا۔
تے جا کے نہ تے اس طرح کر کے مدینے دی وادی وچ نگاہاں دوڑاندا کدھرے او نظری آوے جڑا رب نال ملاندا او ارد گرد نگاہاں جاؤ کسے اڑیک والے کو پوچھو جاؤ کسے محبوب والے کو پوچھو جنہوں کسے دی صدیق ہوئے جنہوں کسے دی سکھ ہوئے جنہوں کسے دی تاک تے صدر تے اڑیک ہوئے نا وہ اڈیاں چوکے نا تے پبا پار کھلو کے یارہ دی یاراں اڑیک دے نے ہاں ہاں اکھاں تاڑے لگیاں ویکھن رستہ یار سجن دا اور جنہ نشک دے وچ ماہی دی اڑیک ہوئے نا دروازہ ہوا نال بھی کھڑکے تھے انج لگتا جو میرا محبوب آیا ہے میں پہلی بار مدینہ شریف گیا تے میں نے ایک دوست اویسی صاحب تے میں نے لے گئے کہ مدینہ دی گلی وچ ایک جگہ کھڑے کر کے کہنے لگے آسی صاحب یہ وہ جگہ جیتے ہجرت دی رات مدینے والے کھلو کے نبی کریم دا انتظار کر دے سن میں پوچھا جی ایتھے کیوں کھلون دے سن کہنے لگے آسی صاحب مدینہ شریف تو سب تو بلند جگہ ہے ایتھے کھلو کے مکے والے ویکھیے تو دور تک نظر آن گئے بایو ڈیکھاں والے ہو کھلو بھی اچھیاں جگہ جا دینے تے اڈیاں چوکے پبا پار کھلو کے ہور اچھے ہو کے یار دی آراما ویکھ دینے حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماتے ہیں میں ایک دن باغ وچ گیا تے پھل دار درخت تے ٹہنیاں لٹ کریاں تے وچ ایک سرو دا بوٹا تے سیدھا ہی اکڑ کے کھلوتا قریب جا کے فرمان لگے تیری ساری برادری جھک کے کھڑی تو بڑا اکڑ کے کھلوتا ہے تے فرماتے ہیں سرو دے بوٹے چو آواز آئی محمد بخشا انہاں نو یار مل گیا مینوں اجے اڑیکاں لگیاں ہوئیاں نے کہ میاں صاحب نے اسی درخت نہ ٹیک لگا کے لکھیا کہ آپ فرماتے ہیں سرو آزاد حیران کھلوتا پیر زمین وچ گڈے اچھا ہو رستہ ویکھے متا یار کی تو سر کڈے جنہاں نو ماہی دی دیکھو جنہاں نو ماہی دی اڑیک ہوئے نا او اچھے پبا پار کھلو کے یارہ دی راما ویکھ دینے عارف کڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں رستہ اڑیکاں اے میں دل پر اپنے محل اچھے پہ چڑھ کے جس ویلے دل کالی پاوے تے میں روایا در پڑی وقت گزردہ جا رہا ادھر حضور ہجرت کر کے مدینے والا آ رہے اور مقام قبا تے آ کے میرے نبی نے جدو مدینہ طیبہ دے باہر ڈیرا لگایا نا تے مابا کہندا میں پہ ایک دن کھجوراں توڑ رہا تے میرا مالک نیچے کھجوراں پہ کٹھیاں کردا تے میں نیچے پھینک رہا مالک دے چاچے دا پتر باغ وچ آیا تے آ کے میرے مالک نو کہن لگا اے مدینے والے نو خورے کی ہو گیا او مکے تو ایک سونا جا آیا ہے او مقامے کو بات ہے سارے جا کے دے ہاتھ تے پیر پہ چوم دینے تے او جڑا مکیوں آیا نا وہ کہندہ میں رب نال ملانا آیا لو جی مابا دے کرنا چاہ جدو یہ آواز پہی تے مابا کہندہ اتلی ٹینی تے بیٹھا میں نے جو لگے جو میں زمین تو گر جانا ہے دوڑ کے مابا زمین تے آکے نا تے اپنے آقا تے مالک دے چاچے دے پتر نو کہنے لگے آج جڑی گل کی تھی ذرا پھر کریا جے مالک نے منہ تے تھپڑ مارے کہنے لگا تو غلام ہے تے غلامہ نو کی حق ہے اپنے مالک دیا گلہ چھ بولن چل کھجوراں توڑ مابا اوپر والی ٹینی تے ٹوڑ گیا تے ادھر ویکھ دے جدھر مالک دے چاچے دے پتر اشارہ کیتا سی ادھر وہ آیا جنہیں رب نال ملانا ہے وہ ادھر آیا شام ہوئی نا تے مابا نو خیال آیا جاواں تے انہوں مل کے آواں جڑا رب نال ملاندا ہے نوجوانوں خیال آیا تے عقل کہنے لگی ذرا ٹھہر جا نشانیاں تے پوریاں کر لئیے مابا نو خیال آیا چلو پہلے نشانیاں پوریاں کریے سارے کھجوراں دے باغے چ پھر کے نا تے موٹیاں موٹیاں تے سرخ تے پکیاں کھجوراں پیک بنا کے نا گفٹ پیک تے ادھر ٹر پہ جدھر ایتھے مقام قبا تے آئے تے حضور بھی بیٹھے تے صحابہ بھی بیٹھے او پیچھے آ کے تے مابا نے ایک صحابی دے موڑے تے ہاتھ رکھ کے نا تے کہندے نے او کتھے وے جڑا رب نال ملاندا ہے او کتھے وے جڑا رب نال ملاندا ہے صحابی رسول نے انج کر کے جدوں حضور والے اشارہ کیتا نا بس پھر دل بھی گیا
مابا کہندا حسن ویکھ کے دل کرے دوڑ کے جا کے ماہی دے قدم ہی چوم لواں، پر پھر عقل کہہ لگی ٹھہر جا ذرا نشانیاں تے پوریاں کر لئیے۔ عارف کڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں کالے کنڈل اے زلف ماہی دے جھال چھلے ہن کیڑا اکھ نلے اکھ نلے اکھ ملا محمد دل پہ کھڑیا دل میں۔ مابا ٹریا ٹریا حضور دے سامنے کھجوراں رکھ کے نا تے کہنے لگا سنیا جی پردیسی آئے ہو، اپنا سارا کچھ مکے چڑھ کے آئے ہو، بھوک لگی ہوئے گی تے ماں بھی صدقہ دینیا سن کھجوراں، آ لو جی صدقہ کھا لو، صدقہ کھا لو تے کھجوراں بڑیاں پکیاں تے آ موٹیاں موٹیاں سر کھجوراں۔ میرے نبی نے فرمایا صحابہ کھجوراں تقسیم کرو، سارے کھجوراں ونڈ رہے تے مابا کہندا میں ویکھاں بھلا ایک صدقے دی کھجور کھاندا کہ نہیں کھاندا، تے مابا کہندا ادھر کھجوراں تے ادھر حضور تے کدے میں کھجور ول ویکھاں تے کدے میں حضور ول ویکھاں، یہ بلا کھجور کھاندا کہ نہیں کھاندا، پر سوری کھجوراں لوگاں ونڈ لئیاں، میرے نبی ایک نہیں کھادی۔ کوئی وہ صدقہ کیوں کھاوے ہو جدے صدقے سارے جہان پہ پال دے وہ کون صدقہ کھاوے؟ لو جی صدقہ نہیں کھاندا گل پکی ہو گئی تے شہر بھی کھجوراں والا۔ مابا گھر آیا نا تھوڑے دن گزرے تھے حضور بھی حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ دے گھر تشریف لے آئی، عشق مچلے کے جلدی چل پھر یار نو ویکھ کے آ، دل کی تا ٹھہر جا یار مابا ایک باری پھر نہ ذرا چیک نہ کر لئیے۔ آج سارا باغ پھر کے نا تے کچیاں کچیاں تے سکیاں کھجوراں چھوہارے کٹھے کیتے تے بنا کے نا ٹوکری بنا کے تے حضور وال ٹور پہ لیا کے نا سامنے ڈھک کے کہنے لگے جی آج میں تحفہ تے ہدیہ لے کے آیا۔ اس دن چنگیاں کھجوراں پر ہے صدقے دیاں، آج سکیاں کھجوراں پر ہے تحفہ، میرے نبی نے پہلی کھجور آپ کھا دی۔ لو جی گل پکی ہو گئی، صدقہ نہیں کھاندا ہدیہ کھا لیندے، ہے بھی شہر کھجوراں والا، صدقہ نہیں کھاندا ہدیہ بھی کھا لیندا، دو نشانیاں پوری ہو گئی۔ مابا کہندا میں ڈیوٹی کردا رہے، ایک دن مینوں کسے آ کے دسیا باغ وچ کہ اے نال ہی حضور کسے صحابی دا جنازہ پڑھانا ہے۔ مابا کہندا میں ٹریا ٹریا گیا تے صحابہ بیٹھے نے، دو چادراں، ایک چادر دا میرے نبی نے احمد مبارک بندے تے ایک چادر دی حضور نے بکل ماری ہے۔ مابا آگے بڑی دیر میرے آقا دے سامنے بیٹھا رہا، کدے سامنے بیٹھ جا کدے پیچھے کدے دائیں کدے بائیں، کدے سامنے کدے پیچھے کدے دائیں کدے بائیں۔ مابا میرے نبی دے توالے دی چکر لگا رہے کہ میں لوگ کعبے دا طواف کر دے، میرے آقا دی نگاہ مابا دے چہرے تے پئی، حضور فرمان لگے مابا ادھر آ جا جو ویکھنا ہی میں وکھا دینا۔ میرے نبی نے چادر دی بکل کھول دیتی، مابا نے ویکھیا دعا کدیاں دے درمیان مہر نبوت نالے روئی جاندا ہے، نالے لب نبی دی مہر نبوت رکھ چمی جاندا ہے، کہ کہن لگا سونیا رب نو ملن ٹریا سا، ماں پہ چھڈ آیا وا، جائے دادا چھڈ آیا، اپنی ماں بھی گودی چھڈ آیا، اپنے باپ دی شفقت چھڈ کے آیا، دنیا دیا دولت چھڈ آیا، سونیا گلی گلی رل گیا، سونیا غلام بن گیا، مینو کسے رب نال نہیں ملایا، سونیا مینو رب نال ملا دے۔ میرے نبی نے پھڑ کے سینے نال لایا، او دا ہاتھ پھڑیا تے رب دے ہاتھاں وچ پھڑا۔ نعرہ تکبیر، جیسا صاحب بیان پہ کرے تو انہیں پوری جوز اللہ بات دیں جی، نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ تکبیر، اجر آواز نہیں آ رہے۔ اللہ فوق ایدیہم، میرے نبی نے دا ہاتھ پھڑیا تے رب دے ہاتھاں دے قدرت دے ہاتھاں جو پھڑا دیتا، کلمہ پڑھیا، رب نال ملاقات ہی کرا دیتی،
تسی سوچ دے ہو گے آسی صاحب مابا کون ہے؟ نوجوانوں اے اوہی ہے جڑا ملک ایران تے فارس چ ٹریا تے مابا سی، پر جدو مدینے مصطفیٰ دے قدمہ چایا تے میرے نبی نے حضرت سلمان فارسی رضی اللہ تعالی عنہ دا نام عطا کیتا۔ سرکار دے چیز صحابی حضرت سیدنا سلمان فارسی رضی اللہ تعالی عنہ نے، یہ سلمان فارسی جڑا گلی گلی رولتا میرے نبی دی بارگاہ چ پہنچے، میاں صاحب فرما دینا عشق جنہ دی ہڈی رچیا، یہ او لوگ سن جنہ دی ہڈاں میں عشق رچیا سی، یہ چنے ہوئے لوگ سن، یہ او سلمان فارسی رضی اللہ تعالیٰ جڑے اصحاب صفہ چنے، ساری زندگی اپنا گھر ہی نہیں بنایا، ساری زندگی اپنا گھر ہی نہیں بنایا، ٹاٹ دا لباس پہن کے او محمد دے بوئے دے سامنے بیٹھ کے زندگی گزار دیتی، تے اتنا علم دنائی انج سکھ لی کہ مولا علی اور مرتضی شیر خدا فرما دے کہ حضرت سلمان فارسی حکمت دنائی چ انج سی جو حکیم لقمان ہوندا، حکیم لقمان وہ بھی ویلا آیا مدینہ شریف جنگ خندق دا ویلا آیا نا تو میرے نبی نے صحابہ نو بٹھا کے مشورہ کیتا، فرمایا کافر قریب آگے نے تے ویلا تھوڑا تے جنگ دا تیاری دا وقت نہیں، دسو کی کریے، کسے کوئی مشورہ دیتا۔ حضرت سلمان فارسی اٹھ کے کھڑے ہو گئے تے عرض کی تھی کمری والیا مشورہ میں دیواں، فرمایا بولو سلمان، عرض کی تھی سونیا اے ساڈے علاقے چ جدوں انج دا موقع بندا سی نا تے میں دیکھیا کہ لوگ اپنے شہر دے ارد گرد خندق کھود لیندے سن، اودے چ پانی رکھ دیندے سن یا اگ لگا دیندے سن کہ نہ کوئی پار کر کے آوے تے نہ کوئی حملہ کرے۔ میرے نبی نو نا مشورہ پسند آ گیا، فرمایا آؤ صحابہ مدینے دے دو طرف پہاڑ نے، دو سائیڈ خالی نے، ایتھے خندق کھود لینے ہیں۔ میرے نبی نے صحابہ دیاں علیحدہ علیحدہ ٹولیاں بنا دیتیاں، 10 صحابہ دیاں علیحدہ ٹولیاں، مکے والے صحابہ علیحدہ تے مدینے والے علیحدہ، مہاجرین علیحدہ تے انصار علیحدہ، 10 صحابہ دیاں ٹولیاں بن گئیاں، 10 صحابہ نے 40 گز خندق کھودنی، ایک صحابی دے حصے چ 4 گز خندق آئی، ادھر مکے والے دیا ٹولیاں تے ادھر مدینے والے دیا۔ اے سلمان فارسی میرے نبی دے قریب کھڑے، اے نام مکے دا تے نام مدینے دا، اے آیا سی فارس چوں، مکے تے مدینے والے صحابہ دیا علیحدہ علیحدہ ٹولیاں بنیاں نا، سلمان فارسی میرے آقا دے قریب کھڑے، مکے والے صحابہ کہنے لگے سلمان ساڈا ہے، مدینے والے کہنے لگے ساڈا ہے، سرکار نے پر کے سینے نہ لگا لیا، فرمایا سلمان منا، فرمایا نہ تو آڈا ہے نہ تو آڈا ہے، اے ساڈا۔ میرے نبی فرمایا ہے ساڈا ہے۔ وہ سلمان فارسی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ دا دور خلافت آیا نا تے آپ نے حضرت سلمان فارسی نو مدائن دا گورنر بنا دیتا، گورنر بن کے گئے نا تے پھٹیا پرانا لباس پایا ہوندا سی، گلی چ گزر رہے، گورنر مدائن دا ایک تاجر سامان خرید کے گزر رہا تے حضرت سلمان فارسی دے پھٹے پرانے کپڑے بیک کے کہنے لگا ادھر آ دیہاڑی دیواں گا، غلام ہے نا تو تینوں دیہاڑی دیواں گا، سامان میرے گھر چک کے چھڑیا، آپ سامان چکے نا تے پیچھے پیچھے جا رہے، تاجر اگے اگے جدھروں گزرتے نا تے بازار چ لوگ کہن گورنر صاحب السلام علیکم، گورنر صاحب السلام، تاجر مڑ مڑ ویکھے گورنر کیڑا ہے، جدو کافی لوگاں نے سلام کیتا نا تے آپ نو قریب آ کے گورنر پوچھ دے تاجر تو کون ہے؟ فرمایا میں مدائن دا گورنر ہاں۔ انہیں ہاتھ جوڑ لے، انہیں آکھا سرکار میں تے سمجھا کوئی غلام ہے، اکھا چتھرواں دی انج کتاب جی میں تصویر ٹوٹ جاوے تے تصویر دے دانے گردے نے، آسمان وال ویکھے تے رو کے فرمان لگے ہے بھی تے کسے دا غلام ہی ہیں۔ انہیں آکھا حضورہ میرا سامان مینوں چکاؤ میں لے جاواں، فرمایا نا نا میں محمد دا غلام ہاں، کدے راہ چ نہیں چھڈیا سی، توڑ چھڑ کے آؤ۔ او سلمان فارسی آپ دے گھر مہمان آئے، مدائن دے اندر دروازہ کھڑکایا، پوچھا گورنر صاحب کتنے نے، تے گھر والے آکھیا جی بکریاں چارن گئے تھے۔ اس گل تے ویسے سبحان اللہ کہنی بن دی سی، نہیں جے نہیں بندی تے نال دے بندے نہ مشورہ کر لو کہ بندی ہے کہ نہیں بھائی۔ آج ماریا تساں روند، میں علماء دا لحاظ کر لیا ذرا، میں حضرت گیا رحیم یار کھا تے میں کہا روند نہ مارو، ایک دوسرے نے پوچھن لگ پے روند کی ہوندا، گجران والے دے پہلوانوں تسی تے مار دے رہندے ہو، تانوں پتہ روند کی ہوندا ہے۔ اج روند نہ مارو تے ہاتھ چکو سبحان اللہ بولو، پھر بولو۔ میاں صاحب میرے پتہ کانے چاہندے ہو کی کہہ رہے سن؟
یہ 2 گھنٹے تقریر کریا جائے سبحان اللہ تو آدھے گھنٹے والی بھی نہیں آخی صدقے جاؤ تھوڑی ٹھنڈی جی سبحان اللہ تو ہاتھ کڑے کرو سارے جڑے جڑے تھک گئے چلو ہون ہاتھ چو کے بولو میں کچھ نہیں کھانا اگلے سال تک مسجد دیاں دیواراں سبحان اللہ پکار دیاں رہن انج بولو سبحان اللہ میں رات بڑا طویل سفر کیتا رات میں قبولہ شہر دے اندر سا صبح تقریباً 10 بجے میں واپس آیا تھوڑی دیر آرام کر کے پھر سارا دن مہمان ہوں تھوڑی خدمت حاضر ہوں صبح جمعہ بھی ہے جمعہ تو بعد پھر طویل سفر ہے میری تھکاوٹ ویکھو تے مینوں تے جگراتے تے پتہ بھی نہیں ہوندا کنیاں راتاں دا جگراتا ہے یہ تو تہاڈی سبحان اللہ ہوندی جڑی میری تھکاوٹ اتار دیندی میں پھر تازہ دم روزانہ ہو جانا الحمدللہ ورنہ روزانہ 12-14-1500 کلو 15 گھنٹے اندر سفر کرنا 800-900 کلومیٹر روزانہ سفر بندا میرا مگر میرا ایک کوشش ہوندی ہے جڑی لطف تے محبت نہ ذوق نہ تسی بلاندے مس تو زیادہ ذوق دی گفتگو کر کے جاواں بکریاں چارن گئے نے گورنر صاحب وہ کوئی اج دا گورنر تے نہیں نا حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ جس دن خلیفہ بنے مدینے دے یتیم چھوٹے چھوٹے بچے مدینے دی گلی چ بیٹھ کے رو رہے آپ قریب تو گزرے فرمایا بچے روندے کیوں تے بچے کہنے لگے حضور اگے روز بکریاں چار کے دودھ چو کے دے جاندے سو ہن تسی خلیفہ بن گئے تے رونیاں ساڈیاں بکریاں کون چارے گا حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نے فرمایا مدینے دے یتیموں روو نہ فرمایا اگے تے یتیماں دیاں بکریاں اپنی مرضی نال چاردا سا ہن تا یار نے ڈیوٹی دے یتیماں دیاں بکریاں چارن دی لا دتی ہے ہن نہ چاریے یار ناراض ہو جائے گا او جنہاں دی تربیت کملی والے کیتی سی مہمان پوچھتا پچھاندا چراگاہ دے اندر آیا تے حضرت سلمان فارسی بکریاں پہ چار دنے گورنر صاحب گلے لگا کے مہمان نو مل ملا کے فرمان لگے بھوک لگی ہے کہنے لگا لگی ہے سلمان فارسی نے کہا یہ آسمان والے کیا پرندے اڑتے جا رہے ایک پرندے نے اشارہ کر کے کہنے لگے زمین سے آ جا پرندہ آ کے اپنے ہاتھ دی تھیلی تے بیٹھ گیا کولو ہرنا دا ٹولا جا رہا ایک ہرن اشارہ کر کے کہنے لگے دریا مینوں کم ہے ہرن آ کے قدم پہ چمڑائے مہمان کچھ دے کانوں بلائے دے فرمایا تیرے کھانے دا انتظام کرن لگا کہنے لگا لجپالا یہ جنگل دے جانور تیرے آنکھیں کدوں دے لگ دے نے سینے لگا کے فرمان لگے بلیا جدو دا میں کملی والے دے آنکھیں لگ گئے ہوں ساری کائنات میرے آنکھیں پہ لگ دی یہ تو چاہنا نا تیرے کائنات آنکھیں لگ جائے پھر رنگ چڑھا لے کملی والے دا آنکھیں لگ جا میرے نبی دے فتبعونی یحببکم اللہ سائنس سردار نے آکھیا سی او سیاں بچ گئیاں سجنا جو تیرے در گئیاں جو مڑیاں سردار سجن تو دھکیاں جوگیاں رہیاں یہ تو چاہنا نا تیرا رب تیرے نال پیار کرے آجو پھر آنکھیں لگ جو میرے نبی دے اپنے چہریاں تے سنت رسول داڑھی مبارک سجاؤ تو انہوں لکھ کے نہ دینا پوے کہ میں عاشق رسول تے میں نبی دا غلام تے میں مصطفیٰ دا امتی ہوں تو انہوں ویخ کے لوگ کھناؤ ویکھوئے نبی دا عاشق پہ جا تو ہنو دسنا نہ پوے مسجد ایڈیا خوبصورت بنائیاں انہوں آباد بھی کرو مسجد تو بنا دی شبر میں ایمان کی حرارت والوں نے من اپنا پرانا پاپی ہے برسوں میں نمازی بن نہ سکا سویرے اٹھ کے ماں دے قدم تے باپ دا متھا چومیا کرو اپنے ہمسائے نال چنگا سلوک کرو عشق رسول والے دی نشانیاں اپنے کملی والے آقا علیہ السلام نال محبت کر دو تو محبت دا ثبوت بھی دو نوجوانوں حضرت موسیٰ علیہ السلام دے طور چ فرعون دے دربار چ ایک میراثی سی وہ میراثی فرعون نو خوش کرنے واسطے حضرت موسیٰ دی نقلاں اتار دے جویں حضرت موسیٰ عصا مبارک پکڑ کے چل دے نے او بھی ڈنگوری پکڑ کے اونج چل دے جویں موسیٰ چل دے نے حضرت موسیٰ دی زبان چ لکنا تے او بھی توتلا بولدا ہے تے فرعون ہسدا ہے ایک دن موسیٰ علیہ السلام عرض کیتی یا اللہ جدو فرعون غرق کرے تے اے میراثی نو پہلے غرق کری میں دے تو بڑا
تنگ ہاں فرعون جدو دریا چ غرق ہو گیا تے حضرت موسیٰ بڑے راضی چلو فرعون تو جان چھوٹی تے میراثی تو بھی چھوٹی آپ ایک دن مصر دی گلی چ جا رہے تھے میراثی سامنے گانا گاندا پہ آیا بڑے حیران ہو کے تے عرض کیتی ربا میں تے آکھیا جی فرعون نو بعد وچ ماری میراثی پہلے ماری وہ مر گئے پھر بچ گئے اللہ فرمایا موسیٰ مار پہ دیواں پر کیویں مارا نقلاں تیریاں کردا ہے اور موسیٰ دی گستاخی دی نیت کر کے موسیٰ دی نقل کرے تو رب ڈبن نہیں دیتا تو کملی والے دی محبت چ کملی والے دی نقل مارے رب تینوں دوزخ چ کیویں سڑن دے گا کیویں دوزخ چ سڑے گا تے کملی والے دی محبت چ سونے دی نقل مارے لے چلنا حضرت پیر باہود دربار تے بس میں تہاڈی جان چھڑ دے لگا بندے پھر بھی کدے مت عارفان سلطان حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ آپ رجال فرماتے نے پہ بسم اللہ اسم اللہ دا اے بھی کہنا بھارا انال شفاعت سرور عالم چھوٹ سی عالم سارا حد بے حد درود نبی تے جیندہ عید سارا میں قربان بنا تھی باہو جنا ملیا نبی سہار نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدر نعرہ حیدر سرکار کی آمین منتھار کی آمین سید مرشد فرمائشاں بتھیریاں میں نو کر رہے میاں صاحب نے بھی شیخ صاحب نے کافی ساری فرمائشاں کی تھی فلاں بھی سنایا فلاں بھی سنایا جی مگر 100 ہاتھ رسا تے گنڈ سرے تے ایک ہی گل ہے بھائی کہ حضور دے بن جاؤ کہ سرکار دے وفادار ہو جاؤ اقبال دی روح پر پکار کے آکے گی کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوہ قلم اے نوجوان کہہ گیا کہ چورہ شریف دی ایک گل سنا دیو یہ دی فرمائش ہے کہ حضرت دائیہ قلبی والا واقعہ ضرور سنا دیو تو میں 5 منٹے چ دونوں چیزیں سنا کے تو میں اجازت چاہواں تو سا سونا ہے تو میں واپس جانا ہے جو میں جمعہ بھی پڑھانا صبح جا کے بھائی خطباتیاں اپنی اپنی ذمہ داریاں تے انہاں دی مصروفیات ہیں صبح دیاں نبی کریم مدینہ شریف دی گلی چ جا رہے تو سونا جو نوجوان دیکھیا ایڈا سونا وہ کیڈا سونا ہوئے گا جڑا میرے نبی نے سونا لگا ہوئے گا علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ ایڈا خوبصورت سی کہ چہرے تے نقاب رکھ دے کہ کوئی حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے اور شیخ محقق علامہ عبدالحق محدث دلوی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ او دے قبیلہ دی عورتاں دروازے پیچھے چھپ کے دا راہ ویکھدیاں کہ کدو گزرے تو ویکھ لئیے ایڈا سونا سرکار نو سونا لگا تے رات نو میرے کریم نے دعا کی تھی سجدے چ رو رو کے اللہم ارزق الاسلام تحیت قلبی عرض کی تھی یا اللہ یہ نوجوان تحیہ قلبی بڑا سونا ہے تے کدھر دوزخ چ سڑ نہ جاوے انہوں ساڑن لی بنائے ایڈا سونا انہوں میری غلامی عطا کر میں جنت دا وارث بنا دے رات نے میرے کریم نے دعا کی تھی سو بتائی عقل بھی رون دے میرے نبی دے قدمہ چاہ گیا کہنے لگا کہ مدینہ شریف دے قریبی میرا گاؤں ایک 700 افراد دے قبیلے دا سرداراں پھلان دے باغان دے مالک سن بہت بڑے تاجر سن خوبصورت بھی بڑے سن عرض کی تھی میں پیغام سنن آیا سونیا جڑا تیرے رب نے تینوں دے کے بھیجے خدا دی وحدانیت اپنی ختمی رسالت دا اعلان سنایا دہیا قلبی عرض کی تھی میں کلمہ تے پڑھ لواں مگر میں گناہ اتنے کیتے سونیا تیرے رب نے مینوں معاف نہیں کرنا حضور نے فرمایا تو میرا کلمہ پڑھ میرا رب نال ایگریمنٹ جڑا میرا ہو جائے رب نو کچھ نہیں کہنا کلمہ پڑھیا تے مسلمان ہو گئے پھر رو رہے حضور فرمایا ہن کیوں رونا ہے عرض کی تھی سونیا تیرا رب سارے گناہ معاف کرے ایک گناہ یاد ہے تیرے رب نے وہ نہیں معاف کرنا فرمایا وہ بھی سنا
عرض کی سونے میں اپنے قبیلے دا سردار ہاں 700 افراد دا قبیلہ تے اسی پتر پال لینے ہاں تو بیٹیاں زندہ ہی دفن کر دینے ہاں حبیبہ میں اپنے قبیلے دیا 70 بچیاں دفن کر بیٹھا سرکار رون لگ پہ تے جبریل امین آکے عرض کی یا رسول اللہ رو وہ نا اللہ فرمانے نو کہہ دیو پچھلیاں دی معافیا آئندہ نہ کری آج بھی کئی ظالم لوگ ایسے نے کہ کسی دے گھر بچی 1 2 3 یہ جگہ بعد دیگرے بیٹیاں پیدا ہوں نا انگ ساک رشتہ دار آن گوان والے ہمسایا کے کہندے نے بڑا افسوس ہویا تو ہاڑے گھر پھر بیٹی پیدا ہوئی بیٹی دے آمد افسوس کرنے والے تو اس نبی دا کلمہ پڑھیا جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی تو فرشتے مبارکہ دے آئے سن قرآن مجید اللہ کریم نے فرمایا یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء الذکور اللہ فرمایا میں جنوں چاہواں تے بیٹیاں دیواں جنوں چاہواں بیٹے دیواں لوگ رب تو پتر منگنے بھی چاہیے پر قرآن چ رب نے بیٹیاں دا ذکر پہلے کیتا پتراں دا ذکر بعد بیٹیاں تیریاں تے میریاں تے پیار رب انج کرے کہ قرآن رب پتراں دا ذکر بعد تے بیٹیاں دا ذکر پہلے فرماوے اللہ نے فرمایا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ قیامت نے بچیاں نو پوچھا جاوے گا تو ہانو کس جرم وچ ماریا گیا بچیاں باپ دا گربان پکڑ کے پوچھن گیا بابا مینوں کیوں ماریا اس دن باپ کو کوئی جواب نہیں ہوگا نوجوانوں تحیہ قلبی عرض کی تھی سونے میں نو اجے بھی ایک گناہ یاد ہے تیرے رب نے او نہیں معاف کرنا حضور فرمایا وہ بھی سونا داہیہ قلبی عرض کی تھی میرے گھر بچے دی ولادت دا ویلا سی تو میں دور کس ملک کی تجارت لے کے اس سال لے جا رہا بی بی نو کہہ کے گیا جب پتر ہویا تے پال لگی تو بیٹی ہوئی تو زندہ ہی دفن کرا کریمہ میں چلا گیا تے کئی سال دے بعد میں گھر آیا نا تے آ کے دروازہ کھٹکایا ایک بچی چھوٹی جی دروازہ کھولیا بچی میں نے پوچھ دیا تو کون ہے میں پوچھا تو کون ہے اولاداں والے انہیں تیگے نو پیوان پہ بڑے مان ہوتے اج بھی کدے غور کیتا جے بیڑے چ بیٹھے ویر اپنی بہن نو چھڑک مارے نا تے وڈیرے باپ تڑپ کے کندے خبردارو میری بیٹی نو کوئی جھڑک نہ مارے کہ کسے دا کچھ نہیں کھاندی ہے دا پیو جے جھوندا ہے اج بھی تیاں نو پیو ماں تے ناز ہوندے نے باپ سویرے فون کرے نا بیٹی اج میں تیرے سسرال تینوں ملنا ہونا ہے تیاں نو انج دے چاہ ہوندے نے کہ پورے محلے دی سہیلیاں نو دس دیندی اج میرے بابا ملنا ہونا اج بھی بہناں نو کسی چیز دی لوڑ ہوے نا تے بھابیاں تو ڈردیاں ویراں تو نہیں منگدیاں وہ بڑے باپ تو مانگ دیئے کیونکہ بہنہ نو پتہ ہوندہ ہے کہ ویر بہن نو انکار کر سکتا ہے باپ تیاں نو کدے نہ نہیں کر دے تیاں تے ماں نہیں باپ ہوندے وہ بیٹی جنہیں اپنا باپ اجے دیکھے ہی نہیں داہیہ قلبی فرما دے جدو میں پوچھا نا بچی تو کون ہے تو بچی بڑے ناز نل کہنے لگی میں اپنے بابا دی بیٹی ہوں میں اس گھر دے مالک دی بیٹی ہوں عرض کی تھی یا رسول اللہ میرے لبا چو نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹی ہے تے گھر دا مالک تے میں اس گھر دا مالک عرض کی تھی کملی والے میں نیا کھیا بچی نے میری لکن جتھا مار لیا بچی رو کے کہن لگی بابا کتھے ٹر گیا میں تے تیریاں راواں ویکھدی رہیاں میں تیریاں اڈیکاں کردی رہیاں عرض کیتی سونیا بچی نو دھکا ماریا اپنی بیوی نو پوچھے کون ہے اودی ماں نے قدم پھڑ لے کہ کہن لگی دایا مرینا تیری بیٹی اپنی ماں دی جان ہے عرض کیتی سونیا بچی دی صورت میرے نال ملدی ایڈی پیاری بچی میرے خون نے کھولا ماریا دل کیتا بیٹی نو سینے نہ لگا لوا پھر خیال آیا لوگوں نے آکھنا ہے ساڑیاں دفن کردا رہیا ہے اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی اپنی بیوی نے اکیلوں تیار کر میں دفن کرے آوا اودی ماں نے ہاتھ جوڑ لے کہن لگی دایا مرینا ایڈی ماں مر جائے گی عرض کی تھی سونیا بیوی نو دھکا مارے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل والے جا رہے آؤ وہ بیٹی راج میرا منہ چم دی ہے
مینوں پیار کر دی نالے کہندی ہے بابا کتے ٹر گیا میں تے تیریاں اڈیکاں کر دی رہی ہوں وے بابا آ گئے مینوں نال کے لے جاؤ بابا مینوں کھلونے لے دے بابا نویں جوڑے لے دے عرض کیتی سونیا میں بچی نال بولدا ہی نہیں کملی والیا جنگل آیا بچی نو تھپے بٹھا کے بھی قبر کھود رہا او بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دی ہے مینوں پانی پلاندی ہے نالے کہندی ہے بابا چھاویں آ جا بڑے سالاں دا تھکے آیا ہے آجا گھر چلنے تاکہ کمیاں کے کل کر لواں گے عرض کیتی سونیا میں بچی نال بول دئی نہیں اولادا والے اج بھی ادھی رات ویلے باپ گھر آوے اج بھی پتر سو جاندے نے اج بھی دھیاں پیواں دیاں راواں ویکھدیاں نے اج بھی باپ گھر آوے پتر کدے باپ دے سینے نال نہیں لگدے اج بھی دھیاں ہی دوڑ کے پیواں نوں جبے مار لیندیاں عرض کیتی سونیا خبر تیار بچی قریب آئی مانم قبر کے دھکا ماریا بچی دیاں چیخاں نکل گئیاں مٹی پاندا رہے انہیں نکے نکے ہاتھ جوڑ لے رو کے کہن لگی بابا مرینا نہ تیریاں راواں ویکھدی رہیاں وے بابا مرینا میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواگی کہ بابا مرینا ایکو جوڑے جو زندگی گزار دیواگی بابا مرینا میں کھلونے بھی نہیں مانگدی میں نانچے نہیں جاندی کدے سامنے نہیں آواگی عرض کی تھی کملی والے مٹی پاندہ رہے بابا بابا کر دی رہی کملی والے میری راتاں دی نیند مک گئی میرے دنوں دا آرام ختم ہو گیا اج بھی رات نو لیٹنا کنا چھوڑیاں بابا بابا دیاں آوازاں ہوندیاں نے عرض کیتی سونیا بچی نکے نکے ہاتھ جوڑے کہن لگی بابا اے بھی نہیں کہندی ماری نہ تیری بیٹیاں مار جا پر جاندی وار دس جا میرا قصور کی ہے عرض کیتی سونیا ترس نہ آیا بچی نے آسمان بل ویکھے لگی نیلی چھت والے انہاں بیٹیاں نو پیدا کیوں کرنے کدوں تک مردیاں رواں ربا میں سنیا تیرا ایک نبی آنا انہیں آکھ بیٹیاں نو سینے نال لاؤنا کہن لگی بے آنا والے ذرا جلدی آ جا دھیاں مر چلیاں عرض کی تھی کملی والا بچی دفنے ہو گئی سرکار نارے تیرے آقا دی ریش مبارک اتھروں نکترے ہو گئی صحابہ دھاڑا مار کے رو رہے کسی نے آکھیا دہیال چپ کر جا کیوں پہ نبی نرلانا ہے تیرے آقا نے فرمایا دہیال ایک باری پھر اس بیٹی دی گل سنا جڑی محمدیاں بھی کام کر بھی ٹوٹ گئی داہیہ قلبی نے دوسری باری گل سنائی نبی نے فرمایا ایک باری پھر سنا تین باری گل سن کے حضور نے فرمایا سنو بیٹیاں نال پیار نہ کرنے والو فرمایا جنہوں رب دو بیٹیاں دے وے ایک حدیث پاک وچ فرمایا تین بیٹیاں عطا کرے امام ترمذی نے فرمایا کہ حضور نے فرمایا جنہوں رب دو بہناں دے وے فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہن نال پیار کرے قیامت نو جنت وچ میرے اتنا قریب ہوے گا جی میں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوندی ہے
جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی بھیاں نو بھی عزتاں ملیاں بھر گئے کاسے خالی نوجوانوں آقا دی محفل غریباں دے بیڑے عظمت والدین دے سلسلہ دے اندر 18 جولائی بروز جمعرات بعد نماز عشاء گلا ڈیپو والا نزد طارق میر کی حویلی گرجاک گجرا والا انشاءاللہ العزیز 18 جولائی بروز جمعرات بعد نماز عشاء میں اتھے انشاءاللہ محفل پاک چ حاضر ہو رہا ہوں تمام احباب اس محفل پاک چ بھی شرکت فرمائیے گا میری آواز سینکڑوں موضوعات ہزارہ تقاریر مدینہ ویڈیوز والے سیل کوٹ تو آئے ماڈرن ساؤنڈ والے بھی انہاں کل میری آواز اج دی تقریر بھی ملے گی دیگر تقاریر بھی ہر موضوع دی ہر جمعۃ المبارک دی مل جان گی سنو تے اپنے ایماناں نو تازہ کرو